السلام علیکم۔ سیالکوٹ دی سرزمین دے اتے بہت وڈا سیمینار ہویا اے۔ میرے نال سجے پاسے داڑھی والے شہباز مغل صاحب کھلوتے نیں۔ ماشاءاللہ، ایہناں چوتھی سالانہ عثمان غنی کانفرنس کرائی، جیہدے وچ میرا وی بیان ہویا اے۔ اج شامی میرا خطاب جیہڑا اوہ وی اپلوڈ ہو جائے گا۔ ایہہ ہال ویکھو، کڈا وڈا ہال اے۔ ادھیوں بہتا ایہہ بھریا سی۔ اینی شدید سردی تے دھند دے باوجود لاہور، گجرات، وزیر آباد، گوجرانوالہ، کامونکے، ہیڈ راجکاں، اوہ کتھے بہاولپور توں اگانہہ، فیر سیالکوٹ، شکرگڑھ، نارووال، یعنی کہ ماشاءاللہ، شہباز مغل صاحب نے دعوت دتی اور ایہناں دی اس دعوت نوں قبول کردیاں ہویاں عوام جھوک در جھوک پہنچی۔ پہنچی کیوں؟ اس کانفرنس دا مقصد کی سی، اوہ وی میں تہانوں اگے جا کے دسنا۔ پہلاں میں ایہہ دساں کہ ایہہ جنے میرے آلے دوالے اکٹھے ہوئے نیں، ایہہ سارے جٹ نہیں۔ ایہناں دے وچ ارائیں وی نیں، ایہناں دے وچ ترکھان وی نیں، لوہار وی نیں، موچی وی نیں، تیلی وی نیں، یعنی کہ کئیاں قوماں دے لوک، فیر کئیاں مذہباں دے لوک۔ اوہ وی میں اگے جا کے تہانوں وکھانا کہ ماشاءاللہ الحمدللہ ایہہ جیہڑی گیدرنگ سی، ایہہ جیہڑا پروگرام سی، کانفرنس سیمینار سی، ایہدے وچ کوئی، میرا مطلب اے، برادری دا پروگرام اکٹھ نہیں سی، نہ ہی ایہہ سیاسی جلسہ سی۔ اک رفاہی تے فلاحی کم واسطے ایہہ اکٹھ کیتا سی بھائی شہباز مغل صاحب نے۔ اور ایسے نیکی دے مشن نوں، مقصد نوں مدنظر رکھدیاں ہویاں، نیکی دے جذبے نوں مدنظر رکھدیاں ہویاں عوام ایتھے پہنچی۔ اساں وی اپنی گل بات، اپنا اظہار خیال، جو ساڈا مشن اے، ساڈا مقصد اے، جو میں کم کرنا پیا، جیویں کہ مسجداں اور سیلاب دے دوران اگے پچھے میں ورک کرنا، میں وی اپنا خیالات دا اظہار کیتا۔ میں دسنا ایہہ چاہنا واں کہ مینوں جس طرح کہ پچھلیاں دناں دے وچ متنازعہ جیہا بنا دتا گیا، سو ایہہ جنے ویکھن والے، تسی ویکھ رہے او، چاہے اندرون ملک، بیرون ملک ویکھ رہے او، ایہہ جیہڑے تسی ویہندے او پئے، سارے جٹ نہیں۔ تے نہ ہی مطلب میں کسے اک برادری واسطے کم کرنا پیا۔ میں نا، اسی سارے مسلمان آں، سارے بھائی بھائی آں، اسی سارے کلمہ گو آں۔ حتیٰ کہ جیویں دسیا کہ اس کانفرنس دے وچ غیر مذہب وی آئے سن میرے کول اتوار والے دن ملن واسطے۔ ہوراں مذہباں دے لوک وی آؤندے نیں۔ یار، اسی جے برادری ازم دے وچ پے جائیے، ایہناں رپھڑاں دے وچ پے جائیے، فیر جیہڑا انسانیت دی خدمت واسطے کم کرنا اے، مخلوق خدا واسطے کم کرنا اے، اوہ تے کر بیٹھے آں۔ سو اک سٹیپ ایہہ توں اگے ودھیے، یعنی سوچ نوں وسیع کریے، اپنی مطلب ظرف دا مظاہرہ کردیاں ہویاں اسی دوسریاں مذہباں نوں نال لانا اے۔ تے جے آپس دے وچ لڑدے رہیے تے فیر تے اسی ککھ نہیں کر سکدے۔ لہٰذا ایہہ میرا میسج وی اے، میرا اک پیغام وی اے، میرے بیان دے وچ وی ایہہ انشاءاللہ گل ہوئے گی، جیہڑا اج شامی اپلوڈ ہونا اے، کہ دیکھو، بات ایہہ وے کہ سانوں جوڑن والا بننا چاہیدا، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، خیر الناس من ینفع الناس، کہ بہترین شخص اوہ وے کہ جیہڑا دوسریاں واسطے نفع مند، فائدہ مند ثابت ہوندا اے۔ سو اسی دوسریاں دے واسطے، دوسریاں دی کسے دی ذات واسطے فائدہ مند ثابت ہوئیے، نہ کہ اسی نقصان دہ ثابت ہوئیے۔ اللہ پاک دی ذات نیتاں نوں جاندا ہوندا اے، فیر جیویں دی بندے دی نیت ہوندی اے، اونج دا پھل ملدا اے۔ جیہڑے ملدے نیں پئے، ٹوپی اوہناں نے پائی اے، وجاہت گل ایہناں دا ناں اے، ایہہ کرسچن مذہب دے نال تعلق رکھدے نیں۔ ایہہ ویکھو ہن ماشاءاللہ جنے پیار کرن والے نیں، اوہناں دے وچ گھل مل گئے نیں اور سارے اوہناں دے نال محبت کر رہے نیں، یعنی کہ ایہہ نہیں، تفریق نہیں کر رہے۔ جس طرح بھائی شہباز مغل صاحب نے اور ایہناں دیاں ساتھیاں نے مل کے سیلاب دے دناں دے وچ بڑا کم کیتا اے، یعنی کہ علاقیاں دے وچ راشن لے کے جاندے سن، کپڑے لے کے جاندے سن، ہاں، سکا راشن لے کے جاندے ہن، پکا راشن لے کے جاندے سن۔ ایسے طرح سیالکوٹ والا چائنا چوک جیہڑا اے نا، دو چائنا چوک نیں، اک پسرور ول نوں جائیے تے اوہنوں، اپنا پسرور روڈ دے اتے ہوندا اے چائنا چوک، اک لاری اڈے توں نکلیے تے سمبڑے ول نوں رخ کریے تے ایتھے چائنا چوک آؤندا اے، ایہنوں وزیر آباد والا چائنا چوک آہندے نیں۔ انج ہی ایسے چائنا چوک، وزیر آباد والے چائنا چوک شہباز مغل صاحب دسترخوان لاندے نیں، جتھے مزدور آ کے روٹی کھاندے نیں، لاچار، مجبور، بے بس، منگن والے، راہگیر، اوہ آ کے تے روٹی کھاندے نیں۔ سو شہباز مغل صاحب لوہار نیں، مرزا صاحب وی ایہناں نوں اسی آکھ چھڈنے ہونے آں، ایہہ تفریق نہیں کردے۔ کہ نہیں جی، ایہہ صرف جے مغل نے، میرا مطلب اے، ایہہ دسترخوان لایا تے ایتھے ساڈی برادری دے بندے آؤن۔ جے اس طرح کرن تے فیر تے کم، جیہڑی میں پہلاں گل کیتی، فیر تے کم کر بیٹھے نیں۔ انج نہیں ہوندا۔ اوتھے جیہڑا وی آؤندا دسترخوان تے، فیر اوہنوں مطلب کھانا ملدا جو ایہناں پکایا ہوندا۔ ایسے طرح ایہناں دا کیمپ لگدا اے، اکھاں دا کیمپ لگدا اے، مطلب اوہ فیر میڈیکل کیمپ لگدا اے، جیہدے وچ 100 دی پرچی ہوندی۔ اوہدے وچ مطلب انج کہہ لو وی بس اوہ اک فیس رکھی اے، باقی اوتھے 1000 دی وی دوائی ملے اگلے نوں چاہیدی ہووے تے مفت ملدی۔ سو میں آکھاں گا کہ نیکی دیاں کماں دے وچ سانوں ودھ چڑھ کے اک دوجے دا ساتھ دینا چاہیدا، نہ کہ لتاں کھچیے۔ سو ایہہ سیکیورٹی والے نیں، انتظامیہ والے نیں، اوہ جنے وی مطلب اوتھے سن منتظمین سن، میرے نال اینا پیار کیتا، اینی محبت کیتی۔ میں تہانوں ساریاں نوں ایہہ پیغام دینا چاہواں گا کہ میں اک ایسا ظرف رکھنا کہ میں ساریاں نوں اپنے نال ملانا چاہنا اور ملایا اور ملاندا رہواں گا، کیونکہ میری زندگی دا جیہڑا مقصد اے نا، جیہڑا زندگی the mission اے، اوہ مخلوق خدا دی، انسانیت دی خدمت اے۔ سو انسانیت دی خدمت جوڑنا اے، توڑنا تے نہیں۔ اللہ پاک دی ذات مینوں وی، تہانوں وی اپنے حفظ و امان دے وچ رکھے، اور جیہڑے مخالفین نیں، حاسدین نیں، لتاں کھچدے آئے نیں، کھچ رہے نیں، اور ایہہ کھچدے رہن دے۔ اور اج نہیں، عرصے توں پہلاں وی جیہڑا بندہ وی کوشش کردا کہ نیکی دے کماں دے وچ میں حصہ لواں تے میں اگے جاواں، اوہدے وی کئی مخالف، جیویں شیطان مخالف ای اے نا، تے شیطان دے کجھ چیلے وی بڑے نیں، بلکہ میں آکھاں گا شیطان دے پتر ای بڑے نیں کہ جیہڑے کوشش کردے نیں کہ اسی ایہنوں نیکی دے کم دے وچ وی اگانہہ نہ ودھن دئیے۔ تے جتھے شیطان دے بے بہا چیلے نیں، اوہدے شیطان دے پتر نیں، اوتھے رحمان دے بندے وی تے بے بہا نیں نا۔ سو جے شیطان والیاں نوں شیطانیاں اوہناں دیاں مدنظر رکھنیاں نیں، اوہناں نوں غور رکھنا اے، ویکھنا اے، غور کرنا اے اوہناں تے، مگر اوہدے نال نال ویکھنا کہ رحمان دے بندے جیہڑے نیں اوہ کی چاہندے نیں۔ ایہہ جس طرح کہ بھائی شہباز مغل صاحب اپنے جیہڑے مہمان آئے نیں، اوہناں مہماناں نوں بطور تحفہ تلوار دے رہے نیں۔ اور سانوں اوہناں آکھیا کہ تسی وی مطلب ایہدے وچ شامل ہووو تے اوہناں نوں تحفہ تلوار دا دیو۔ چلو مہربانی، ساڈی اینی عزت افزائی کیتی۔ اور ویکھو کڈے کڈے قابل بندے، یعنی کہ جنے تسی ایہہ گروپ دے وچ ویکھ رہے او، میرے واسطے تے جیہڑے ہال دے وچ بیٹھے نیں، اوہ وی ایسے طرح ای قابل احترام نیں، جس طرح کہ سٹیج دے اتے تسی اک گلدستہ ویکھ رہے او۔ اللہ پاک دی ذات بھائی شہباز مغل صاحب نوں، ایہناں دیاں ساتھیاں نوں، ساریاں نوں مزید کامیابیاں دے نال نوازے اور سانوں توفیق دے کہ نیکی دیاں کماں دے وچ ودھ چڑھ کے تے اسی حصہ لئیے۔ جس طرح ایہہ بزرگ آئے نیں تے میرا حق بندا سی اٹھ کے ملاں۔ آخر دے اتے میں دسنا چاہنا کہ مینوں کدی وی کتیاں دی لڑائی دے وچ، ککڑاں دی لڑائی دے وچ، کبوتر بازی دے وچ مینوں نہیں سدیا جاندا۔ جے مینوں کوئی سنجیدہ لوک سددے نیں تے انج دیاں محفلاں پروگرام دے وچ سددے نیں، تے اوہ سدیو وی انج دیاں چ، کیونکہ میں دوسریاں ایریاں غیریاں محفلاں چ جانا وی نہیں چاہندا اور نہ ہی میں جانا۔ باقی کامیاب پروگرام دی مبارکباد پیش کرنا اور ساتھیاں دا شکریہ وی ادا کرنا، اور میں دعا کرنا کہ اللہ پاک دی ذات سانوں ساریاں نوں مل جل کے نیکی دے کم کرن دی توفیق عطا فرمائے، اور جیہڑے کم کردے نیں پئے، اوہناں دا ساتھ دین دی توفیق عطا فرماوے۔ جیویں سٹیج تے ویہندے او پئے بھائی شہباز مغل صاحب بات کر رہے نیں، میرے نال سابق ایم پی اے جناب ساڈے بڑے قابل احترام چوہدری طاہر ہندلی صاحب بیٹھے نیں۔ سارے ماشاءاللہ بڑے قیمتی لوک نیں۔